واقعہ پڑھیے جتھے کتے نے ولیاں نال وفا کی سی۔ توجہ، میں کوئی 10 منٹ بول رہا ہے امام حسین کیونکہ 1:45 بجے جمعہ مبارک کا ٹائم ہے، اسی پچھلے جمعے اعلان کیتا سی۔ توجہ، ایک بندہ ہے مدینے دے رہن والا، میں سفر کربلا واپسی کربلا ہی پڑھنا ہے، لیکن میں چاہنا کہ کچھ چند بندے آ جان امام حسین کا صبر ویکھ کے شاید کوئی ایک بھی بندہ عمل کر جائے، ساری پوری مسجد میں جننے بھی بندے ہوں ساری محفل قبولیت آ جاتی ہے۔ ایک بندہ ہے مدینے دے رہن والا، میں تینوں 10 لمحہ پہلے کہ حسین کی ہے ایک گل کر لئیے، پھر حسین والا ہونے سفر والا ہونے بندہ ایک مدینے دے رہن والا صحابی رسول ہے، اس نے شادی کی تھی، چند دن شادی تو بعد گھر رہا، گھر رہن تو بعد ایک تاجر تجارت کرن لئی مدینے تو ملک شام چلا گیا۔ سمجھ آ رہی نہ کرتی؟ میں سمجھانا ہے انشاءاللہ۔ مدینے تو چلیا دے ملک شام، تاجر تجارت کرن واسطے کاروبار ہے، یہ چلا گیا، یہ چلا گیا 3 سالاں تو بعد یہ بندہ واپس آیا۔ توجہ ہے میرا، 3 سال یہ ملک شام وچ رہا، 3 سالاں تو بعد یہ بندہ جدو واپس آیا نا تے آیا تے اپنے بوئے دے اگے ایک چھوٹا جہا بچہ کھیلدا دیکھیا، اندر گیا، گھر جا کے بیوی کو کہنے لگا یہ کون ہے؟ بیوی بول کے کہنے لگی چلیا چند دن گھر رہ کے چلا گیا سے، یہ اپنا ہی بیٹا ہے۔ توجہ ہے نا میرے حال، یہ بیٹا اپنا ہی ہے۔ یہ بندہ بول کے کہنے لگا صحابی رسول آندا ہے میرا بیٹا نہیں، میں تھوڑے جہ دن گھر رہا، مہینہ 2 مہینے یا 6 مہینے گھر رہ کے میں تجارت تے گیا، 3 سالاں تو بعد آیا، اگر تینوں حمل ہے سی تے میں جدو گیا 3 مہینے یا 6 مہینے تو مینوں دستی تے صحیح نا، تو تے مینوں دسیا نہیں۔ وہ بول کے کہنے لگی مینوں پتا سی لیکن میں چھپایا کہ میرا خامن جدو واپس آئے گا میں انہوں سرپرائز دیاں گی۔ توجہ ہے نا میرے آپ، میں انہوں سرپرائز دیاں گی۔ وہ بندہ مننے کوئی نہ، آندھا چلی جا میں تینوں طلاق دے دینی ہے، تو اچھی نہیں، یہ بچہ میں چلا گیا، پچھو بچہ 3 سال دا ہو گیا ہے، میرا یہ نہیں۔ یہ بیوی آلے نبی نو منن والی، سبحان اللہ، آلے رسول نو منن والی، یہ بول کے کہنے لگی رولے دی تے گالی کوئی نہیں، چل یہ بچہ نال لے لے، تر چل رہے ہیں۔ مدینے دا تاجدار حیات نے، مصطفیٰ حیات نے صلی اللہ علیہ وسلم کملی والے کو چلنے فیصلہ کرا لینے جے نبی نے آکھیا بھی یہ تیرا ہے تے سمجھ لئی پھر تیرا ہے، تے جے نبی نے فرما دیتا بھی ایسا تیرا نہیں تے پھر طلاق دے چھڑی۔ سادہ جی گل ہے، سمجھ آئی نا؟ تیرا ہے تے پھر رکھ لوی، جے تیرا نہیں تے پھر میں نے طلاق دے چھڑی۔ ایک چلدا چلدا بچہ بھی لیا، بیوی بھی لئی، چلدا چلدا نا مدینے دے تاجدار احمد مجتبی حسین دے نانا مصطفیٰ دے کول آ گیا۔ مدینے میرے نبی دے کول آیا تے میرے نبی تشریف فرما نے مسجد نبی دے اندر آ کے نا میرے رسول دے کول بیٹھ گیا، آگے کہنے لگا قبلی والے فدا کا بھی یا رسول اللہ میرے ماں باپ تیری ذات اقدس تو قربان۔ میرے نبی نے فرمایا کیویں آیا؟ بڑے عرصے بعد آتا سنیا تجارت تے گیا سا، 3 سالاں بعد واپس آیا تے 3 سالاں دا بچہ، بیوی آتی ہے تیرا ہے پر میں آنا ہے میرا نہیں، کیونکہ میں 3 سال چند دن گھر رہ کے چلا گیا، میرا نہیں، میں آنا میرا نہیں، بیوی آتی ہے تیرا ہی ہے۔ قبلی والے فیصلہ کر دے اینی دیر 2.5 سال یا 3 سال عمر ہی حسین دی، توجہ ہے میرے 3 سال یا 2.5 سال عمر امام حسین دی۔ آپ نہ کھیڑتے کھیڑتے مسجد نبی دے اندر آئے، جدو اندر آئے نا میرے نبی وال دوڑ دے آ رہے ہیں، حسین میرے نبی نال بڑا پیار کر دے سا، دوڑ دے آ رہے ہیں۔ جو میرے نبی وال آئے نا تو جڑا چھوٹا جہا 3 سالہ دا بچہ ہے نا وہ اٹھ کے دوڑیا جا کے امام حسین دے قدماں نو پکڑ کے بوسہ لے لیا۔ توجہ ہے میرا، 3 سال دا بچہ ہے، امام علی مقام دی عمر مبارک دی 2.5 یا 3 سال ہے، انہیں آگے امام حسین دے قدماں نو بوسہ لیا۔ امام حسین دوڑ کے محمد دی گود جا گئے، میرے نبی نے امام حسین دا متھا چومیا، او نوجوان بول کے کہنے لگا کملی والے میں فیصلہ کرانا آیا سا کہ بچہ حلالی ہے یا حرامی ہے، سونیا میرا ہے کہ نہیں؟ کائنات دے نبی نے فرمایا جاہلا بیکھیا نہیں، فیصلہ ہو گیا ہے۔ سبحان اللہ، بولے نہیں یار تسی سبحان اللہ۔ میری کوئی طبیعت نہیں ٹھیک لیکن تہاڈی بھی مجھے لگتا ہے کوئی نہیں ٹھیک ہے۔
سبحان اللہ کہو ایک باری. کائنات دے نبی نے فرمایا جاہلا ویکھیا نہیں فیصلہ ہو گیا ہے. کملی والیا میں سمجھیا نہیں. میرے نبی نے فرمایا تو ویکھیا میرا حسین آیا سونیا آیا. میرے نبی نے فرمایا ویکھیا بچے نے کی عمل کیتا سونیا بچے نے توڑ کے حسین دے قدماں نوں جفا لا کے پوچھا لیا. کائنات دے نبی نے فرمایا حرامی ہوندا حسین دے قدم کدے نہ چومدا. حجی نے حسین دے قدم چوم لے اور سمجھ لے دنیا چ بھی حلالی ہے قبر چ بھی حلالی آخرت چ بھی حلالی ہوگی. حسینی بن جاؤ حسینی بن جاؤ پر نا دا حسینی بنن نالوں بہتر ہے کردار دا حسینی بن جاؤ. جیڑی سیرت امام علی مقام دی ہے نا اس تے عمل کر لے. اج اسی سن لینے ہاں شہادتاں سننے ہاں امام علی مقام دے واقعات سننے ہاں. ظلم دی انتہا یزیدیاں نے کی تھی اور صبر دی انتہا حسین نے کی تھی. اسی او تے سن لینے ہاں لیکن اسی سن کے دو آنسو بہا کے مسجد تو باہر نکلے سب کچھ ادھروں کڈیا تے گھر گئے. آ رہی نا سمجھ؟ اسی عمل نہیں کرتے. عمل کر حسین والا کردار اپنا لے چنگا رہے گا. تیرا فائدہ ہے اس کے اندر. کردار حسین والا جدو تیرا ہو گیا نا پھر تیری دنیا بھی بہتر قبر بھی بہتر اور آخرت بھی بہتر ہو جائے گی. توجہ امام علی مقام سیدنا امام حسین علیہ السلام آخری رات جدو آئی نا کربلا دی سرزمین پہ توجہ ہے میرے آخری رات جدو قربانیاں ساریاں ہو گئیاں امام علی مقام بھی شہید ہو گئے. جدو آخری رات آئی نا یہ سیدہ زینب پاک نے کندیاں تے ساری اچھا کربلا پہنچن تک 72 قربانیاں تک حسین حسین سی اور زینب زینب سی. جدو امام حسین قربان ہو گئے پھر سیدہ زینب حسین بن گئیاں. سیدہ زینب دے کندیاں تے سب کچھ آیا اور پھر سیدہ زینب نے صبر کر کے صبر دی انتہا کر کے دسیا یزیدیو ظلم کیتا جے میں صبر میرے ویر حسین نے کیتا ہے میں بھی بہن حسین دیاں صبر او کراں گی قیامت تک جے دنیا حسین دا ذکر کرے گی نال زینب دے صبر دیاں مثالاں دیا کرے گی. سیدہ امام میں گل جتھے چھڈی اوتھوں شروع کرنا. کوفے دی گلی دے اندر سیدہ دا قافلہ امام علی مقام دا سر اقدس نیزے دی نوک تے 40 اونٹاں دی قطار ہے. میں پڑھیا 40 اونٹاں دی قطار ہے اور جڑا سب تو آخری 40واں اونٹ ہے نا اون دے اوتے سیدہ سکینہ ایک ایک اونٹ تے 3 یا 4 سوار کیتے گئے. اوتے گدیاں نہیں رکھیاں گئیاں زین نہیں رکھی گئی سید زادیاں اور سیدہ نو تکلیف دین واسطے لیکن قربان جاواں او دے فیصلیاں تو انہاں دے صبر تو سبحان اللہ تکلیفاں دتیاں گئیاں. چلدے چلدے جدو کوفے دے مقام دے اندر پہنچے نا کوفے دی گلیاں دے اندر سیدہ زینب رکیاں اکھیں چانسو آئے. امام زین العابدین نے پوچھیا پھپھو روندے کیوں ہو؟ آپ بول کے فرمان لگیا بیٹا اے کوفہ او گلیاں نے جتھے زینب بابے علی دی انگلی پکڑ کے شہزادی بن کے ٹرتی سی. سبحان اللہ. اج قیدن بن کے جا رہی ہیں شہزادی بن کے کیویں گزرا. سیدہ زینب پاک دا قافلہ سیدنا امام زین العابدین دا قافلہ او تو کوفے تو نکلیا. کوفے تو چلدا چلدا اگے ایک رستے مقام آیا ایک کسائی پہ ایک بکری ذبح کردا. امام زین العابدین نے آواز دے کے فرمایا کی پیا کرنا ہے؟ آندا جی زین العابدین بکری پیاں ذبح کردا. آپ نے فرمایا پیاسی توجہ ہے. آپ نے فرمایا پیاسی یہ پانی چیک کرایا ہی پانی پیوایا ہی. آندا جی نہیں. آپ نے فرمایا یاد رکھ اکبر پیاسا ٹر گئے عسکر پیاسا ٹر گئے انہوں محمد پیاسے ٹر گئے نے میرا بابا حسین پیاسا ٹر گئے قاسم ابن حسن پیاسا ٹر گئے چاچو عباس پیاسا ٹر گئے سارے پیاسے چلے گئے نے پر اج زین العابدین دا حکم جاری ہو گیا بندہ تے بندہ اج تو بعد جڑا جانور بھی ذبح کرے انہوں پہلو پانی چیک کرا لیا جے. سبحان اللہ. پہلے پانی ہوں ہے نا نہیں اب قربانی آئی ہے میں کئی جانور ذبح کرن گیا نا تو پہلے آنے مولوی جی ایک منٹ پانی بخا لیے. یہ کتوں شروع ہویا ہے؟ امام زین العابدین تو. امام زین العابدین کا حکم ہویا. آپ چلتے چلتے نا تھوڑا قافلہ اگے گیا
ملک دمشق والے قافلہ جا رہا ہے، کوفے تو چلیا تے دمشق پر جا رہا ہے. جدو دمشق پر جا رہا ہے رستے چ ایک ایسا مقام آیا، ایک بڈھا بابا ہے امام زین العابدین نو ملیا. سبحان اللہ کہو ایک بار سبحان اللہ. ایک بزرگ بابا حضرت سیدنا امام زین العابدین کو ملیا، بول کے کہنے لگا زین العابدین پریشان نہ ہو. آپ نے فرمایا پریشان کیوں نہ ہو؟ آنے ہتھے جو ہتھ کڑیاں نے، پیروں کے اندر بیڑیاں نے، پر زین العابدین پریشان نہ ہو. آپ نے فرمایا کیوں؟ یہ بول کے کہنے لگا زین العابدین یوسف نبی بھی قید ہوئے سن. سبحان اللہ. آدھا یوسف نبی بھی قید ہوئے سن. حضرت امام زین العابدین بولے، آپ بول کے فرمان لگے یوسف نبی دی قید اور زین العابدین دی قید کے اندر بڑا فرق ہے. سبحان اللہ. آدھا کی فرق ہے، کی فرق ہے. سیدنا امام زین العابدین بولے اور آپ بول کے فرمان لگے قید یوسف دی تے قید عابد دی، قید یوسف دی تے قید عابد دی، تے ایدے چ فرق ہزاراں. یوسف قید اکلا ہویا تے میرے نال نے پردے دار. سیدنا امام زین العابدین فرمان لگے یوسف نبی کلا قید ہویا سی. یوسف دے ہجر دے اندر یعقوب نبی دیاں اکھاں بھی چلیاں گئیاں سن، لیکن یوسف نبی 40 سال بعد واپس اپنے باپ نو جا کے مل گئے سن، اپنے ویراں نو جا کے مل گئے سن. پر میرا بابا حسین، میرا ویر اکبر، میرا ویر اصغر، میرا ویر قاسم اوتھے ٹر گیا ہے جڑے واپس نہیں آ سکدے. اسی دے اڈی گئی چھڈ دتیاں نے. سیدنا امام زین العابدین قافلہ چلدا چلدا اگے جا رہا ہے. سیدنا امام زین العابدین دے ہاتھ دے اندر وہ نیز ہے جدے اُتے سیدنا امام حسین علیہ السلام دا سر اقدس سے چلدا چلدا اگے گیا. ایک مقام آیا، ایک قافلے دا اے اگوں نیزہ ڈگیا تے زمین وچ نصب ہو گیا. جس نیزے دے اُتے امام حسین دا سر اقدس ہے، اے نیزہ زمین نصب ہو گیا. ہن یزیدی سارے اکٹھے ہو گیا گئے اس نیزے نو چک دے نے پر چکیا نہیں جاتا. اے سارے زور پہ لاؤندے نے، چکن دی کوشش پہ کردے نے، پر ایک نیزہ چکیا نہیں جاتا جدے اُتے امام علی مقام دا سر اقدس ہے. ایک یزیدی دوڑ کے آیا، امام زین العابدین نو کوڑا مار کے کہنے لگا زین العابدین چل اپنے بابے نو نیزے دے پوچھ ٹردا کیوں نہیں؟ چل اپنے بابے نو چل کے پوچھ نیزے دی نوک تے چڑھ گیا ہے، جسم تو سر جدا کر دیتا ہے، پر تیرا باپ ٹردا کیوں نہیں؟ سیدنا امام زین العابدین اپنے بابے دے سر اقدس دے قریب آئے، ہاتھ جوڑ کے آندے نے بابا ہن مارا نہیں او کھادیاں جاندیاں، اوتھے اجازتاں منگیاں تے تسی کربلا جان نہیں دیتا. بابا ہن کوڑے نہیں جے کھادے جاندے، چل دے کیوں نہیں؟ امام علی مقام دا سر جسم تو جدا، نیزے دی نوک دے امام دے لبا جو آواز آئی. فرمان لگے بیٹا اونٹنی دے ویکھ میری سکینہ پیچھے رہ گئی ہو. سبحان اللہ. فرمان لگے بیٹا پیچھے موڑ کے ویکھ میری سکینہ پیچھے رہ گئی. سیدنا امام زین العابدین نے پیچھے مڑ کے دیکھا، سیدہ سکینہ باپ اونٹنی تے کوئی نہیں. امام علی مقام نے آواز دے کے فرمایا پھپھو زینب دوڑ پیچھے ویکھ گیا، میرے پیراں چ بیڑیاں نے، میرے ہتھاں دے اندر ہتھ کڑیاں نے، جائی پیچھے ویکھ گیا میری بہن سکینہ کتھے نے؟ سیدہ زینب باپ چلدیاں چلدیاں پیچھے ریت دے ٹپے تے جا کے ویکھیا سیدہ سکینہ پاک ایک چھوٹا جہا درخت ہے اودے تھلے لیٹیاں نیند دے اندر. سیدہ زینب پاک فرماندیاں نے میں قریب گئی، جا کے ویکھیا ایک عورت نقاب پوش ہے، سکینہ دی گود دے اندر ہے، سکینہ نیند دی حالت دے اندر. او عورت
پردیسیاں نال پیار کرن والی ہے کون ہے؟ اس بی بی نے چہرے تو پردہ ہٹایا. سیدہ زینب پاک فرماندیاں نے میں ویکھیا تے میری ماں فاطمہ آ گئی سی. آپ فرماندیاں نے میری نظر پئی میری ماں خاتون جنت. چند منٹ گفتگو ہوئی روح دے اندر آپ آئی آپ دی روح مبارک آئی. آپ فرماندیاں نے آپ چلیاں گئیاں میں سکینہ نو چکیا سکینہ نو چک کے تر پئی. جدو جلدی جلدی ڈاچیاں دے قریب آ کے پہنچی اتے سوار ہو کے اپنی گود دے اندر سکینہ نو بٹھایا. سکینہ بول کے آندی ہے پھپھو مدینے کدو جانا میں دس دے صحیح میرا بابا حسین کدو آئے گا. سکینہ رو کے بابے دے سر اقدس وال منہ کر کے رو کے آندیاں نے دیاں لئی پردیس کے بابل. سیدہ سکینہ پاک بابے دے سر انور وال امام حسین دے سر وال منہ کر کے نالے روندیاں نے نالے آندیاں نے دیاں لئی پردیس کے بابل تے پتراں لئی جاگیراں چپ رہنا موں کچھ نہ کہنا تے دیاں دیاں تقدیراں. سیدہ سکینہ پاک نالے روندیاں نے پھپھو دی گود دے اندر. سیدہ زینب پاک فرماندیاں نے ایک قافلہ چلدا چلدا دمشق تو پہلے ایک جگہ جدا نام ہے حلب. توجہ ہے میرا حلب ایک جگہ شاید تسی سنیا ہوئے. حلب ایک مقام ہے اوتھے جا کے قافلہ رکیا ہے باغ دے اندر. ہارون نام ہے اس باغ دا جڑا مالک ہے نا انہاں نام ہے ہارون. یہ بہت بڑا وپاری تے تاجر ہے. ایدی کوئی دھی ہے جدا نام تو میں واقف نہیں. اودی کوئی بیٹی ہے جڑی اکھاں تو نبی نہیں ہے. ہارون دا باغ ہے ایدی کوئی بیٹی ہے جڑی اکھاں تو نبی نہیں ہے. سید دا قافلہ چلدا چلدا اس باغ دے اندر پہنچیا. یزیدیاں نے جا کے روک دیتا. روک کے کھودرا اوتھے خیمے لگا کے عیاشی لگ پے کرن تے سید دا سر اقدس ایک کھجور دے نال نہ بن دتا گیا اونچا کر کے قربان نہ جاواں حسین کو جسم تو سر جدا کروا کے پھر بھی چاہیے. سبحان اللہ. اتے بنیا گیا کھجی دے اوپر آپ دا سر اقدس دو جگہ تو رسی مار کے نا آپ دا سر اقدس بن دتا گیا. ادھر جڑا مالک ہے نا باغ دا ہارون اینو پتہ نہیں کہ میرے باغ دے اندر امام دا قافلہ آ گیا ہے. ایک گل اور دساں جدو کربلا تو قربانیاں ہو کے نا ایک قافلہ چلے رستے دے اندر کوفے دے چند لوگوں کو پتا سی کہ امام علی مقام نواز رسول دی قربانی ہو گئی ہے. باقی لوگوں کو پتا نہیں سی بھی کنہاں نو قربان کیتا گیا ہے کنہاں دے سر نیزے دی نوک تے نے تے کنہاں دیاں پردے دار بیبیاں نو تکلیفاں دتیاں جا رہیاں نے. جیڑا کوئی پوچھدا سی نا اے یزیدی بول کے انہاں نو کہندے سن بھی اے یزید دی حکومت دے باغی نے انہاں نو مار دتا گیا ہے سزا دتی گئی ہے. اور لوگوں کو بخایا جا رہا ہے کہ جیڑا یزید نال مخالفت کرے گا یزید دی حکومت کے خلاف جائے گا اودا بھی یہی انجام ہوئے گا جڑا انہاں دا کیتا گیا ہے. آ رہی نہ سمجھ پتہ نہیں سی لوگوں کو بھی نواز رسول دا قافلہ ہے. اے نبی دے گدیا تے کھیڈن والا حسین دا قافلہ ہے. لوگوں کو پتہ نہیں سی. توجہ اس جدو حلب دے اندر اس باغ دے اندر پہنچیا نا سید دا قافلہ آپ دا سر بنیا گیا. وہ ہارون اپنی بیٹی نو بول کے کہنے لگا بیٹی اے چھڑی پکڑ لے تے اس باغ دا پہرا دے تو کھجیاں نہ توڑ کے لے جائے تے میں تیرے لیے کھانا لے کے آنا. اے بیٹی بول کے کہنے لگی ابا میں اکھاں تو انی ہاں تے انا بندہ کیویں پہرا دے دے. توجہ ہے نا میرے میں اکھاں تو انی نبی نہیں ہاں تے کیویں پہرا دیواں. اے باپ بول کے کہنے لگا بیٹی اے سوٹی پکڑ لے نالے ہلاندی روی نالے منہ جو بول کے کہندی روی ہوشیار. لوگوں کو پتہ رکھو چور آ بھی گیا تو انہوں پتہ لگے گا بھی مالک جاگ دے دے. پتہ ہے نا بھی مالک جاگ دے. کہ لڑکی چھڑی لے کے پھر دیے پئی اے
چلا گیا ہارون بیٹی واسطے حلب شہر دے وچوں کھانا لین اے ادھر گیا اس لڑکی دے نصیب ویکھ ہوئے اکھاں تو انی تے نبینی ہے اے چلدی چلدی اس مقام تے آ پہنچی جتھے حسین علیہ السلام دا سر کھچی نال پن کے ٹنگیا گیا سی سبحان اللہ اے لڑکی اوتھے آ گئی آ کے نا چھڑیاں مارتی ہے پئی نالے بولتی ہے پئی ہوشیار ہوشیار میں مالک جاگ دے نے سوٹیاں مارتی ہے پئی انہیں آ کے نا انج کر کے جدو قریب آئی نا جس کھجی دے امام حسین علیہ السلام دا سر اقدس ہے اس کھجی دے قریب آئی نا تے اندے کنے چ آواز پئی یاسین والقرآن الحکیم سبحان اللہ اندے کنے چ آواز پئی اے لڑکی نے نا انج کر کے چھڑی مار کے بول کے کہن لگی پڑھتا قرآن معاذ اللہ دے کرنا چوریاں اکھاں تو نبی نہیں ہے نا انہیں سمجھا بھی شاید کھجی دے کو بندہ چڑھیا تے اتو کے کھجورا پہ توڑتا ہے اس لڑکی نے اے سمجھیا کہ لڑکی نہ اتا ویک کے تے حیران نظر انہوں ہوتا کوئی نہیں نہ لے سوٹیاں پہ مار دیا نہ لے آدھی چوریاں کرنا ہے اتے چڑھ کے پڑھتا قرآن ہے جدو ایک گل کی تھی نا پھر تو آیت قرآن دی آگئی انما یرید اللہ لجزہب عنکم الرجس اہل البیت ویطہرکم تطہیرا سبحان اللہ تو پھر قرآن دی آواز آئی اے لڑکی بولی تے بول کے کہن لگی پڑھنا قرآن تے چڑھیا کھجی دی ہو جائے توڑنا میرے ڈوکے پہ آمیں دس دے صحیح کون ہے اتو آواز آئی کڑیے منہ تا کرے نا سبحان اللہ ہاں اس کھجی چو آواز آئی لڑکی ہے منہ تا کرنا اے لڑکی اکھا تو نبی نہیں ہے جوان ہے انہیں منہ تا کیتا نا امام علی مقام تے سر اقدس جو خون دا ایک قطرہ اس لڑکی دی سچی آنکھ تے ٹکیا لڑکی نے آنکھ ملی جدو کھولی تے نور واپس آ گیا اور کیڑا چاہل آندہ ہے حسین مجبور سی کون آتا ہے حسین مجبور سی امام علی مقام دا کلا سارے لڑکی دی آنکھ دا نور واپس آیا لڑکی دی نظر امام علی مقام دے سر اقدس دے پہ چیخ نکل گئی رو کے کہنے لگی ایک آنکھ دیتی جے کانی ہو گئی اور دوجی دیو نا تاکہ رج کے بیک دے لما آواز آئی منہ تا کر انہیں پھر منہ تا کیتا قطرہ خون دا امام علی مقام دے سر اقدس جو اس لڑکی دی دوجی آنکھ دے ڈگیا انہیں آنکھ ملی جدو کھولی دو آنکھاں دا نور واپس آ گیا سبحان اللہ لڑکی دی آنکھاں دا نور واپس آیا یہ لڑکی چل گئی چلدی نا یہ آندھی ہے میں تے کائنات ویکھی کوئی نہیں پہلی باری اکھاں دا نور آیا ہے ہووے نا تے اپنے ابے نوں نہ ویکھاں آندھی ہے میں اپنے ابے نوں نہ ویکھنا وا یہ لڑکی چلدی آئی نا انہی نظر پئی کھجی دے قریب ایک عورت ہے جیڑی گردن چکی ہے تے اکھاں چاں روندی ہے پئی اے نبینی سی تے ہن اکھاں آ گئیاں آ کے قریب کہن لگی اے بی بی روندی کیوں ہے روندی کیوں ہے جا ایتھے ایک شہزادے دا سر آئے جیدے سر وچوں خون دا قطرہ ڈگے تے اکھاں دا نور واپس ہوندے جا کو پریشانی ہے تے او سر نوں دس دینا تیریاں پریشانیاں دور کر دے گا چلی جا تو سیدہ پاک نے جدو سارے اقدس اپنی گور جو اٹھایا نا اس اور لڑکی وال ویکھ کے فرمان لگیاں غم نہ کر تینوں پتہ ہے وہ سر کی ہے تینوں پتہ ہے آندھی ہے جی مینوں تے نہیں پتہ سیدہ زینب پاک بول کے فرمان لگیاں میرا نام زینب ہے اور وہ جڑا سر ہے وہ میرے ویر حسین دا سبحان اللہ وہ میرے ویر حسین دا یہ لڑکی چلدی نا دوڑی اپنے ابے نوں ویکھاں نظر پئی نا ادھروں آواز دے کے کہندی ہے ادھروں ابا ایندا روٹی لے کے پیا ہوندا حلب والو اس لڑکی نے آواز دے کے ابے نوں پکاریا ابا جی اے بابے نے ویکھیا نا اس دے والد نے ویکھیا تے دوڑ پیا بھی شاید کھجورا چ کوئی بندہ پہ گیا چوری کرن لگا ہے اے لڑکا اے نوجوان دوڑیا اس لڑکی دا والد اے بھی دوڑیا تے ادھروں لڑکی نے سوچ لیا بھی جیڑا میری آواز تے دوڑیا میرا ہی ابا ہے اے لڑکی بھی ادھروں دوڑی اے بابا بھی ادھروں دوڑیا اے دوڑتے جدو قریب گئے نا تے باپ نو بول کے کہن لگی ابا نیلے رنگ دا سوٹ پائے سبحان اللہ لڑکی بول کے کہنے لگی ابا نیلے رنگ دا سوٹ پائے وہ بول کے کہنے لگا بیٹی تینوں تے نظر ہی کچھ نہیں ہوتا وہ بول کے کہنے لگی ابا چل تے صحیح ایک سر آئے ساڈے اوتھے ایک سر آئے جنوں کائنات حسین آندی ہے اوندا سر آئے جدے سر نے خون پا کے میری اکھاں دا نور لوٹا دتا ہے سبحان اللہ وہ پیو دا پتر کون ہے حسین
جانتا نہیں سی آدھا کون ہے حسین لڑکی بولی تے بول کے کہنے لگی ابا او حسین مدینے والا سبحان اللہ باپ بولیا تے بول کے کہنے لگا بیٹی کیڑا مدینے والا آندے علی دی اکھاں دا تارا سبحان اللہ وہ آدھے کون ہے علی دی اکھاں دا تارا آدھا جڑا وقت دا امیر المومنین کوفے دا علی سی نا اوندا جڑا پتر محمد دے کدیاں تے کھیڈن والا سی نا او حسین جسم تو سر جدا ہو کے نیزے دی نوک تے چڑھ کے ساڈی کھچی نال ٹنگے خون ڈگے تے نور لوٹا دیندا ہے چل کچھ منگ لے باپ دا پلہ پکڑیا لے کے امام حسین دے سر اقدس دے کول آئی جدو آئی تے ویکھیا نا امام حسین دے سر وال اس تاجر دی چیخ نکلی آندا مولا اگے میں سنتا سا کہ حسین قتل کر دیتا جائے گا حسین نماز اللہ شہید کر دیتا جائے گا ایک قافلہ میرے باپ چھو گزرے گا مولا آج ویکھ لیا میں نہیں چاہتا کہ زندہ رہا مولا موت ہی دے دے اللہ نے فرمایا ملک الموت یا اللہ حکم فرمایا دوڑ یا اللہ کی ترجمہ فرمایا نے وسیلہ پایا ہے حسین دا انہیں وسیلہ پایا ہے حسین دا مولا کی کرا اللہ نے فرمایا دوڑ جائے دی جان کٹ لے قیامت نو جتھے اکبر کھلوئے گا جتھے اصغر کھلوئے گا جتھے عباس ہوئے گا جتھے میرا حسین ہوئے گا اسے صفے چے ہارون وپاری کھڑا کر دے قافلہ چل پیا توجہ میرے قافلہ چلدا چلدا درود پڑھیے اللہم صلی اللہ علیہ وسلم اللہ پاک صلی اللہ علیہ وسلم آمین آمین